ایدہ مطلب ہے کہ جناب فاروق اعظم نے نبی پاک علیہ السلام نہ پیار تے محبت دی حد مکائی تے انتہا فرما دیتی کہ نبی پاک علیہ السلام نو اس بات تو آگاہ کیتا کہ سونے ہو ترازو دے ایک پلڑے دے اندر ماں باپ ہوئے، بہنا پرا ہون، رشتہ دار ہون، یار بیلی ہون، سجن ساتھی ہون، بیٹیاں بیٹے ہون، اور ایک پلڑے دے اندر مدینے والے مصطفیٰ ہون، سارا جہان چھڑیا جا سکتا ہے، نہ رب دا قرآن چھڑیا جا سکتا ہے، نہ آمینہ دا لال چھڑیا جا سکتا ہے۔ تیرا ربانی حضرت مولانا حنیفہ ربانی، تیرا ربانی حضرت مولانا حنیفہ ربانی، سن کے حق اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث۔ میں آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں خطیب اسلام، خطیب پاکستان، آسمان خطابت کا چمکتا ستارہ، محترم جناب قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ۔ ان کی آمد سے پہلے ایک نعرہ لگاؤ، نعرہ تکبیر۔ ابھی تو ابتدائے عشق ہے، نعرہ تکبیر۔ سب ساتھی جواب دے، نعرہ تکبیر۔ جڑے چوپ کر کے بیٹھے ہو، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفت مصطفیٰ، سارے اندھی آواز میرے برابر آئے، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفت مصطفیٰ، شان حسنین کریمین۔ مولا جڑا ہاتھ چاہ کے نعرہ لائے او دے ہاتھ نو فالج نہ تھی وے تاجدار ختم نبوت۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، موسم دی شدت اور حدت دے باوجود جس ذوق اور جس محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور جس محبت دے نال احباب جماعت نے اس بزم نو سجایا اور اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، میری دعا ہے اللہ انہاں دی اس کاوش محنت کوشش نو شرف قبولیت عطا فرما کے ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ دنیا دے اندر نشیب و فراز اللہ نے ایک نظام بنایا کہ سارے انسان ایک لیول دے نہیں، کوئی اعلی کوئی ادنی، کوئی حاکم ہے کوئی محکوم ہے، کوئی زبردست ہے کوئی زیر دست ہے، کوئی رائی ہے تے کوئی رعایا، سارے لوگ ایک جیسے نہیں۔ اور پھر عام ایک ورکر دی بات
ملک دا وزیر اعظم سنے تے سن کے او دی تائید کرے کہ ایس بندے نے بڑی اچھی گل کیتی ہے، ایک تے او دا حوصلہ ودے ہے، لوگاں دی نظر اندر او دی عزت اور او دا وقار ودے ہے، لوگ آندے نے بھئی یار بڑا عظیم انسان ہے، جدی گل دی تائید ملک دا وزیر اعظم کردہ پیا، جدی گل دی تائید صدر پاکستان کردہ پیا، بڑی گل ہے تے مانا والے والو او دی عظمت دے کیا کہنے کہ جدی گل دی تائید کائنات دا رب کردہ پیا، اللہ ذوالجلال جدی تائید فرما رہے نے، ایک ذات اور شخصیت اور نہ چو سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، آپ دی ذات پاکے اور اللہ ذوالجلال نے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو او منصب او شان مقام اور مرتبہ عطا فرمایا کہ جناب عمر زمین دے سینے تے بات کر دے نے، ایک چیز نو پسند کر دے نے، اور آپ دی پسند دے مطابق اللہ ذوالجلال عرش برین تو قرآن نازل فرما دے نے، سادہ لفظیں چ انج کہہ لو، جو عمر دی پسند ہے او ہوئی اللہ دی پسند ہے، جو عمر دی پسند ہے او ہوئی، ہولی ہولی بول دیو، جو عمر دی پسند ہے او ہوئی اللہ ذوالجلال والاکرام دی پسند ہے۔ میں کچھ باتاں اس حوالے نہ تو آڈی خدمت پیش کرنا چاہنا، ذرا ابتدا چ اللہ دے قرآن دے الفاظ تے غور کرنا، توجہ فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام مجموعی لحاظ نال تمام اصحاب پیغمبر دا تذکرہ اللہ نے قرآن دے اس مقام دے اندر فرمایا۔ اللہ ذوالجلال فرمان دینے فَإِنْ آمَنُوا، جاگ دے ہو نا، ایڈی گرمی تے تکے نال منہ سبحان اللہ نکل دی ہے، تسی اجے بھی ٹھنڈے ٹھنڈے بیٹھے ہو، اللہ دے گھر چاہے ہو دعا فرماؤ، اللہ ساڑی حاضری قبول فرما لے۔ اللہ ذوالجلال فرمان دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ مجموعی لحاظ نال اگر میں نبی پاک علیہ السلام دے پروانیانوں دیکھا، مجموعی لحاظ نال پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت نوں دیکھا، اے او خوش نصیب جماعت اے او پاگاں والے تے مقدراں والے لوگ نے جنہاں دے بارے کائنات دے رب نے قرآن دے اندر وعدہ تے اعلان فرمایا۔ اللہ فرماندے نے سونیو اپنی زبان نبوتوں اعلان فرما دے اور رضی اللہ عنہم، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ مانا والے ہو ایک گل اور ذہن اندر بیٹھاؤ نا، اسی جننے نیکی دے کام کرنے جنیاں عبادات کرنے نماز پڑھنے اللہ ساڑھے تے راضی ہو جائے، روزہ رکھنے اللہ راضی ہو جائے، مسجدہ بنان دے ہو اللہ راضی ہو جائے، مدرسے چلان دے ہو اللہ راضی ہو جائے، جلسے تے کانفرنساں تے
دروس قرآن کروان دے ہو اللہ راضی ہو جائے، رفائے عامہ دے کام کر دے ہو اللہ راضی ہو جائے۔ میں قربان جاواں اس دے باوجود ساڈے کول کوئی گارنٹی نہیں، میں اینیاں مسجداں بنائیاں نے اللہ میرے تے راضی ہو گیا، اینے مدرسے چلا رہے ہیں اللہ میرے تے راضی ہو گیا نے، میں اینے حج کر آیا اللہ میرے تے راضی ہو گیا، میں اینے عمرے سال دے کر لینا وا اللہ واقعی میرے تے راضی ہو گیا۔ حسن ظن تے رکھیا جا سکتا ہے کہ اللہ قبول فرما کے ساڑھے تے راضی ہو جان گے، ساڑھے کول گارنٹی کوئی نہیں کہ واقعی اللہ راضی ہو گیا نے۔ پر او میرے پاک پیغمبر دی عظیم جماعت جدے بارے کائنات دا رب کرے رضی اللہ عنہم، گارنٹیاں کائنات دا رب آپ دیندہ پیا رضی اللہ عنہم ورضو عنہ، اللہ انہاں تے راضی تے اے اپنے اللہ تے راضی نے رضی اللہ عنہم ورضو عنہ، اللہ انہاں تے راضی اے اپنے اللہ تے راضی۔ اور اگلی گل اولئک حزب اللہ، اے سارے اللہ دی جماعت نے۔ ایک گل یاد رکھے آدھے ساڑھا ایمان تے ساڑھا عقیدہ میرے پاک پیغمبر علیہ السلام دے پہلے صحابی تو لے کے یعنی سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دی ذات گرامی تو لے کے نبی پاک علیہ السلام دے آخری صحابی تک یہ سارے دے سارے اونے جنہ تے اللہ راضی ہو گیا نے، اے اپنے اللہ تے راضی ہو گیا۔ پھر ساڑھا ایمان ہے ابو بکر بھی جنتی نے، جناب عمر بھی جنتی نے، حضرت عثمان بھی جنتی نے، حیدر کرار بھی جنتی نے، طلحہ زبیر بھی جنتی نے، سات سعید بھی جنتی نے۔ لوگوں ساڑھا عقیدہ ماں عائشہ بھی جنتی نے، سیدہ فاطمہ بھی جنتی نے، حسن بھی جنتی نے، حسین بھی جنتی نے، اور یہ سارے دے سارے نبی دے یار جنتی نے، مصطفیٰ دے اصحاب جنتی نے، اور میرے مصطفیٰ دے سارے اہل بیت بھی جنتی نے۔ ساڑھا عقیدہ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے۔ دعا کرو اللہ اپنے محبوب نہ پکا پیار تے محبت رکھن دی توفیق عطا فرمائے۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے۔ ایک گل ہو رہی یاد رکھو، انہاں دا آپس وچ پیار بھی بڑا سی، آپس وچ انہاں دا پیار بھی بڑا سی۔ ایک دن جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ مسجد چو نکلے، عصر دی نماز پڑھ کے فارغ ہوئے، باہر نکلے تے سامنے جناب حسن نظر آئے رضی اللہ تعالی عنہ۔ جناب ابو بکر صدیق اگے بڑھے، جلدی نال جناب حسن نو چک لیا، سینے نال لگا لیا، تے جناب علی المرتضی وال مخاطب ہو کے فرماندے نے، اے پیارے علی جی، حسن پتر تیرا ہے پر اے دی شکل تیرے نال نہیں مل دی، محمد مصطفیٰ نال مل دی۔ بیٹا تو اڈا حسن، شکل دی تو اڈے نال نہیں بلکہ آمنہ دے لال علیہ السلام دے نال مل دیئے۔ تائیں تے ساڑھا ایمان ہے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے۔
حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے سو رب دی جگ اندر اونا عظمتاں پائیاں نے اور مکے دیاں دائیاں دے اسے وچ نہیں آیاں مکے دیاں دائیاں دے اسے وچ نہیں آیاں جو دائی حلیمہ نے لوگو عزتاں پائیاں نے جو دائی حلیمہ نے لوگو عزتاں پائیاں نے اور پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی دے حوالے نال آقا دیاں زلفان دی کی صفت بیان کراں آقا دیاں زلفان دی کی صفت بیان کراں آقا دی سیرت دی آقا دی صورت دی کی صفت بیان کراں جی دی عمر دی اللہ نے لوگوں قسماں کھائیاں نے جی دی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے اور صدیق بھی جنتی ہے صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے حسن بھی جنتی ہے حسین بھی جنتی ہے صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے حیدر بھی جنتی ہے کیوں خوش خبریاں جنانوں خدا آقا سنائیاں نے خوش خبریاں جنانوں خدا آقا سنائیاں نے اس ذات نے اپنی زبان اقدس تو اپنی زبان نبوتوں انہوں جنت دیاں گارنٹیاں تے ضمانتاں تے بشارتاں آپ عطا فرمائیاں کہ جیڑی زبان اپنی مرضی نال بول دی اسیں تسی مولوی خطیب شیخ علامہ فہامہ مفتی بڑے چھوٹے یہ سارے بولن اپنی مرضی نال میرے محبوب بول دینے کائنات دے رب دی مرضی نال تے نبی پاک نام لالا کے فرما رہے نے آمینہ دے لال علیہ السلام فرما دینے ابو بکرن فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ تو میرے آقا علیہ السلام نے نام لے کے فرمایا آقا فرماندے نے میرا حسن تے میرا حسین جنتی جوانہ دے سردار نے جنہاں جنتی زمانتا مصطفیٰ دین اللہ دی قسم ہے انہاں دے جنتی ہون وچ شک کوئی نہیں ہو سکدا آئیے ذرا غور فرمانا میں عرض کر رہا ہوں جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ زمین تے جو عمر دی پسند عرش برین تے او ہوئی کائنات دے رب دی پسند تسی آنکھوں کے دلیل کی ہے آؤ ذرا غور کرے آج کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا بیت اللہ دا طواف فرماندے نے 7 چکر بیت اللہ دے لگانے نے جناب فاروق اعظم عرض کر دینے اللہ دے پیارے نبی جی میرا دل کر دائے کہ بیت اللہ دے چکر لگان دے بعد مقام ابراہیم دے لاگے 2 نفل ادا کر لینے چاہی دینے اے رائے عمر دیئے میرے آقا علیہ السلام اجے خبر
خاموش نے تے عرش والے رب نے جناب فاروق اعظم دے اس سوچ دے مطابق عمر دی اس پسند دے مطابق آسمان تو قرآن نازل فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے آج دے بعد رب نے دستور بنا دیتا رائے عمر دیئے تے فیصلہ رحمان دائے رائے عمر دیئے فیصلہ قرآن دائے پسند عمر دیئے عرش والے نے اپنی پسند دا اظہار فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى میں قربان جاواں عمر نے مشورہ مصطفیٰ نو دیتا اپنی پسند دا ذکر مصطفیٰ دے سامنے فرمایا عرش والے نے قرآن دیا آیتاں بنا کے قیامت تک واسطے مصطفیٰ علیہ السلام تے نازل فرما کے دستور بنا دیتا بیت اللہ دے 7 چکر لگان دے بعد مقام ابراہیم دے لاگے جتھے زیادہ تو زیادہ قریب جگہ مل سکتی ہے اوتھے فل ادا کر لیا کرو رائے عمر دیئے تے قرآن عرش والے رب نے نازل فرما دیتا ہے ایک اور موقع آیا غور کرے آجے پسند عمر دی پسند میرے رب دی پسند ایک اور موقع آیا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ علیہ السلام تشریف فرمانے ازواج مطہرات جلوہ افروز نے اور تو انو بتا بیٹی حضرت حفصہ بیٹی عمر دیئے تے بیوی محمد مصطفیٰ دی صلی اللہ کہہ دو صلی اللہ بیٹی جناب عمر دیئے بیٹی عمر دی تے بیوی مصطفیٰ دی ادھر بیٹی ابو بکر دیئے تے بیوی محمد مصطفیٰ دیئے صلی اللہ علیہ وسلم اے جنا 4 چفیرے بیویاں نبی علیہ السلام دیاں تشریف فرمانے بیٹھیاں نے تے دروازہ کھڑکیا فرمایا پتہ کرو کون آیا جی عمر آئے فرمایا دروازہ کھولو اندر تشریف لے آئے حضرت حفصہ چونکہ آپ دی بیٹی سی تے قریب بہ کے نا حضرت حفصہ دے تے حضرت عمر فرماندے نے خیری ہے نا نبی پاک اج بڑے سنجیدہ تے ذرا طبیعت دے اندر کو پریشانی بھی نظر آ رہی ہے خیر تے آوے ماں جی حفصہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام دیاں بیویاں نے آپس مشورہ کر کے نا تے نبی علیہ السلام کو ایک مطالبہ کیتا حضرت حالات اللہ نے بہتر کر چھڑے نے مال غنیمت وافر آ رہے ہیں تے سونے ہو ساڑھا بھی کوئی خرچہ بداؤ کوئی کانٹے شانٹے کوئی ڈنڈی چمکی کوئی چوڑیاں شوڑیاں کوئی لاکڑ لوگ کیوں جی کاری عبداللہ سے کچھ ہانو بھی تے آمینہ دے لال تے دنیا دا مال پسند ہی نہیں کر دے یہ تے پتا دے نا میرے محبوب نو دنیا دے مال نال تے پیار محبت ہے ہی نہیں میرے آقا دی ذات او ذات عرش والے نے آفر دیتی ہے سونیوں آنکھو تے میں وادی بتہانو سونے دا بنا چھڑا اے میرے محبوب جی اور میرا اے دعویٰ میرے مصطفیٰ علیہ السلام اگر اشارہ کرن تے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے اور میرے مصطفیٰ ایک دعا کریا کر دے اللہم احینی مسکیناً دنیا دے مال نال تے میری سرکار نو پیاری نہیں اللہم احینی مسکیناً وامیتنی مسکیناً واخشرنی فی زمرات المساکین
خیر ہے میری خیر ہے بنیا مینی زندہ باد آ جاؤ گرمی شرمی کا پتہ لگا جی ماشاءاللہ لیٹ ہو گئے نا تھوڑے ماشاءاللہ قاری بنیامین عابد حفظہ اللہ اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے اور اے ڈاکٹر مشرف ساڑھے واسطے پرویز مشرف غور کرے آجے ذرا توجہ فرمانا آمینہ دلال علیہ السلام دی ذات گرامی آپ تشریف فرمانے مصطفیٰ نو دنیا دے مال نال کوئی محبت نہیں سروکار نہیں آقا تے دعا فرمایا کر دے اللہم احینی مسکینا وَأَمِتْنِي مِسْكِينًا وَاحْشُرْنِي فِي زُمْرَةِ الْمَسَاكِينَ اے عرشاں والے ربا مینوں زندہ رکھیں تے مسکین بنا کے رکھیں وَأَمِتْنِي مِسْكِينًا اللہ مینوں اپنے کول بلائیں تے مسکین بنا کے بلائیں تے سونے ربا واخشرنی فی زمرۃ المساکین اللہ جے قیامت نو اٹھائیں تے مینوں مسکینہ دی صف وچوں اٹھائیں تے نبی پاک علیہ السلام دیاں گھر والیاں حضور علیہ السلام دیاں ازواج مطہرات جیڑیاں نے اے سوال لے کے آئیاں نے آقا سانو کو دنیا دا مال و منال ساڈا کوئی وظیفہ بتا دیو حالات بڑے بدل گئے نے بہتر ہو گئے نے تے حضرت عمر فرماندے نے نبی علیہ السلام ایڈے سنجیدہ ہو کے پریشان ہو کے بیٹھے نے اور آپ دیاں بیویاں نے آپ نو پریشان کر دیتا ہے تے حضرت حفصہ نو فرماندے نے میں نبی پاک دی طبیعت ذرا فریش نہ کر دیں حضرت عمر عرض کر دے نے سونے ہو خیریت ہے فرمایا آپ ویکھے نا اے مطالبہ لے کے آئیاں نے خرچے خرچے دا تے حضرت عمر آندے نے سونے ہو یہ تے چیڈی پریشانیاں دی تے گل کوئی نہیں میری بیگم نے بھی میرے کو لے ہوئے مطالبہ کیتا ہے میں وہ دی تون چ دو لائیاں جے تے تواڈے حل آ گیا تو علاج تے بڑا سوکھا ہے سبحان میرے آقا نا مسکراپ ہے صلی اللہ کہو صلی اللہ آمینہ دلال علیہ السلام نے تبسم فرمایا نبی پاک علیہ السلام مسکرائے اور تو انہوں پتا میرے مصطفیٰ دی مسکراہٹ دا بھی عجیب ہی منظر ہویا کردہ میں صدقے نورانی دند نے میں صدقے نورانی دند نے جی میں موتی ڈبی وچ بند نے میں صدقے نورانی دند نے جی میں موتی ڈبی وچ بند نے کھیڑ کھیڑنا کہہ کے لام دے کھیڑ کھیڑنا کہہ کے لام دے بس ذرا کوئی مسکرام دے کھیڑ کھیڑنا کہہ کے لام دے بس ذرا کوئی مسکرام دے جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا میرے پاک پیغمبر علیہ السلام مسکرائے نبی پاک علیہ السلام آپ نے اب واقعہ علاج جڑا مشہور قرآن پاک چے دا ذکر ہے نبی پاک علیہ السلام نے قسم اٹھا لئیے آپ نے ناراضگی دا اظہار فرمایا میں ایک مہینہ کسے بیوی دے کار نہیں جاواں گا نبی پاک علیہ السلام بالا خانے تے تشریف فرمانے صحابہ پریشان تے نبی پاک علیہ السلام دے کول ایک دن جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آئے آپ دے در اقدس دے غلام نو فرمایا ذرا نبی پاک کولو میرے لئے اجازت منگو نا آقا نے اجازت دیتے جناب فاروق اعظم اندر تشریف لے گا
عرض کردے نے سونیوں پریشان نہ ہویا جے. ایتھے ایک گل سمجھن والی ہے اللہ دے پیارے نبی جی پریشان نہ ہویا جے. اگر تسی اپنیاں بیویاں نو طلاقاں دے دیو حالاں انہاں عورتاں وچ اپنی بیٹی جناب عمر دے سیدہ حضرت ماں جی حفصہ رضی اللہ تعالی عنہ او بھی اودے چ موجود نے. جناب ابو بکر دی لخت جگر ماں جی عائشہ بھی انہاں بیویاں چ موجود نے. اے دا مطلب اے وے کہ جناب فاروق اعظم نے نبی پاک علیہ السلام نال پیار تے محبت دی حد مکائی تے انتہا فرما دیتی کہ نبی پاک علیہ السلام نو اس بات تو آگاہ کیتا کہ سونیو ترازو دے ایک پلڑے دے اندر ماں باپ ہوئے بہنا پرا ہون رشتہ دار ہون یار بیلی ہون سجن ساتھی ہون بیٹیاں بیٹے ہون اور ایک پلڑے دے اندر مدینے والے مصطفیٰ ہون سارا جہان چھڑیا جا سکتا ہے. نہ رب دا قرآن چھڑیا جا سکتا ہے نہ آمینہ دا لال چھڑیا جا سکتا ہے. شیر ربانی حضرت مولانا حنیفہ ربانی شیر ربانی حضرت مولانا حنیفہ ربانی سن کے حق اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث. اللہ دے پیارے نبی جی پریشان نہیں ہونا پریشان نہیں ہونا. اگر تسی اینا بیویاں نو طلاقاں دے دیو اسیں تواڈے نال حالاں تھی اپنی بھی وچ ہے وے. حضور اسی تواڈے نال ابو بکر تواڈے نال ہے جبریل تواڈے نال نے اللہ تواڈے نال نے تے اللہ تانوں انہاں نالوں چنگیاں بہتر بیویاں عطا فرمان گے. اے رائے عمر دیے کی دی اے رائے جناب عمر دیے. عرش والے نے قرآن نازل فرمایا اسار ربہو ان طلقکن ان یبدلہو ازواجن خیرم منکن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سیبات و ابکارا. جو پسند زمین تے عمر دیے اوہی پسند میرے رب دیے. محبوب پریشان نہیں ہونا. نبی علیہ السلام بالا خانے تشریف فرمانے 29 دن گزر گئے. کنے دن؟ اخبار کوئی نہیں چھپ دا ڈائریاں کوئی نہیں چھپ دیاں کوئی ڈائجسٹ نہیں چھپ دا کہ جدے تو پتہ لگ جائے آج اینی تاریخ ہے آج بھادروں دی اینی ہے آج سون دی اینی ہے آج ربیع الاول دی اینی ہے آج جنوری فروری دی اینی ہے ڈیٹاں دا پتہ نہیں. میں قربان جاواں 29 دن گزر گئے نے. 29 دنوں بعد میرے نبی تے قرآن نازل ہویا یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا. اے میرے محبوب اپنیاں بیویاں نو فرما دیو جے دنیا دا مال چاندیاں دے میں دنیا دیاں دولتاں دے کے توانو فارغ کر دینا وا. تے اے میری او گھر والیو اگلی گل سن لو وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسَنَاتِ مِنكُنَّ أَجْرًا عظیما. تے جے دنیا دا مال نہیں تے جے نبی دے گھر رہنا ہے تے پھر اوہی فقیرانہ زندگی گزارنی پائے گی. حضور بالا خانے تو نیچے تشریف لے آئے قربان جان سدھے
ماں جی عائشہ صدیقہ دے حجرے تشریف لائے. آپ فرماتے نے عائشہ اللہ نے وہی نازل فرمائی یہ پیغام آیا ہے تے عائشہ گل سن لیں دھیان نال تے آپے نہ جواب دیں اپنی امی تے ابو نال مشورہ کر کے پھر جواب دینا ہی. ماں جی عرض کر دیا نے سونے ہو تہاڈی گل تے میں سنا گی جو تسی حکم فرماؤ گے پہلا میری ایک گل دا جواب ارشاد فرماؤ. ہاں تساں فرمایا سی میں 1 مہینہ کسے دے گھر نہیں جاواں گا تے اللہ دے نبی جی اج دن 29 ہوئے نے تسی اج ہی تشریف لے آئے ہو. اجے دن 29 ہوئے نے تسی اجو ہی تشریف لے آئے ہو تے میرے آقا علیہ السلام نے جواب کی دیتا. آپ فرماندے نے عائشہ مہینہ کدی 29 دا بھی تے بن جاندا مہینہ کدی 29 دا بھی تے ہو جاندا. مفسرین نے لکھیا بھی اے مہینہ پھر 29 دا ہی رہا اے مہینہ پھر 29 دا ہی رہا. ایسا مہینہ کدی 29 دا بھی بن جاندا. ہن میرے آقا نے اللہ دا پیغام سنایا تے نال پھر سنا کے نا نال پھر فرماندے نے ایسا جلدی نہ کریں امی نال مشورہ کر لیں ابو نال صلاح کر کے پھر مینوں جواب دیں. تے سیدہ عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی شاید تسائیں محسوس کیتا ایسا جذباتی فیصلہ کرے گے مال و منال دا سوال کرے گے سیم و زر دا مطالبہ کرے گے. اے اللہ دے نبی جی اے دے چ امی تے ابو نال مشورے دی کی لوڑ ہے. میں ساری کائنات دیاں دولتاں محمد دی جتی دی خاک تو قربان کر دیواں گی. میں سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے. اسے واسطے تے آندے نے 100 بار اسی ہاں راضی 100 بار اسی ہاں راضی. اے کریے شکر ایکو بار دے 100 بار اسی ہاں مولویاں نو پیڑیاں آتا نہ پایا گا 100 بار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آگئے. کہہ دیو مولانا حنیف ربانی صاحب پاکستان عورت مولانا حنیف ربانی صاحب پیچھے بڑے بڑے برانڈ تکبیر مسلک اہل حدیث بس کرو بات تیری مہربانی. عوام کہندی سی کیڑا برانڈ ویلو برانڈ انشاءاللہ اگلی بار اللہ تو جزائے خیر اللہ تو جزائے خیر. غور کرے آج ذرا 100 بار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آگیا او پاک حبیب ربانا. لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں تے اسیں کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں. لوکاں دی دولت مکدی اور لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے تے ساڑی دولت پاک محمد اللہ نال ملاوے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا جان نثار تے نبی پاک دا پروانہ جناب فاروق اعظم جو رائے جو پسند زمین تے جناب عمر دیئے اوہی پسند عرش برین تے کائنات دے رب دی بھی ہے.
عمر دی پسند عرش والے رب دی پسند سبحان اللہ پیارے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے شاہ رنج دے عطا فرمائے نے وفادار رنج دے عطا فرمائے اور میں کہا کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک ایک یار آلہ ایک ایک پروانہ آلہ ایک ایک یار افضل تے بہتر اور اس واسطے ساڈا اعلان چونکہ سارے صحابہ دے کائنات دا رب راضی ہے رب راضی تے سارا جگ راضی کوئی نام ہی راضی ہوئے گا تے اونا نو فرق پہندہ اونا دی شان کٹ دی نہیں اونا دا مقام کٹ دا نہیں سانو نبی پاک نال پیار نبی پاک دے اصحاب نال پیار نبی پاک دے اہل بیت نال پیار اور تائیں اسی اپنی عقیدت دا اظہار کرنے اور صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے دنے راتی اور رج رج کے دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے کڈی خوش نصیبی دی بات ہے کڈی اور ایک دعا کرو ہاں یا اللہ اسی بڑے گناہگار بڑے خطاکار بڑے سیاکار ہاں تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی کتے خواب چی محبوب دا دیدار نصیب فرما اونا دی قسمت دے کیا کہنے جیڑے ہر ویلے رخ مصطفیٰ تک دے رہن دے اونا دی قسمت مقدر دے کیا کہنے جیڑے ہر حال اندر محبوب خدا علیہ السلام دیاں زیارتاں کریا کر دے سن صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اور دنے راتی اور رج رج کے دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا اور نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اور مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا مدینے تسی نہ پریشان تو آٹے کو نہیں چندہ منگل لگا مولانا محمد حسن مدنی صاحب ماشاءاللہ محمد حسین مدنی صاحب تشریف فرمانے اللہ نے نصیحت نہ لمبی زندگی عطا فرمائے غور کرے آدھے میں اپنی گالوں اختتام دی طرف لے جانا مدینے ویچ نبی سونے جا چندے دا اعلان کیتا تا پیش ہونا اپنے کردہ سارا ہی سمان کیتا مدینے ویچ نبی سونے جا چندے دا اعلان کیتا تا پیش ہونا اپنے کردہ سارا ہی سمان کیتا ملے رب والوں اونا نو
جنتاں وچ چوبارے نے ملے رب والوں انہاں نوں جنتاں وچ چوبارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے پیارے پیغمبر علیہ السلام آپ ایک یار بے مثال، ایک یار افضل تے اعلیٰ تے بہتر، اور جناب فاروق اعظم او عظیم شخصیت نے زمین دے سینے تے جو رائے مصطفیٰ دے سامنے عمر دیندے نے، عمر دی رائے دے مطابق اللہ آسمان تو قرآن نازل فرما دیندے نے۔ حضرت ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، ماں جی تے جدو منافقین مدینہ نے بہتان لگایا نا، حضور پریشان نے، صحابہ پریشان نے، اور اے اونوں پوچھو جی دی بیٹی تے کوئی جھوٹا بہتان لگا دے، اس ماں باپ دی کیفیت کی، اور جی دی معصوم اور پاکیزہ بیوی تے کوئی بہتان لگا دے، اس شوہر اور خامن دی کی کیفیت۔ منافقین مدینہ نے ماں جی عائشہ تے بہتان لگا، نبی پاک پریشان، صحابہ پریشان۔ آمینہ دے لال علیہ السلام صحابہ کو مشورہ لے رہے نے تے حضرت عمر نو بھی بلایا رضی اللہ تعالی عنہ۔ عمر عائشہ دے مسئلے میں پریشان ہاں، کوئی مشورہ ہی دے۔ سبحان اللہ، تے پتہ جواب کی دیتا ہے؟ عرض کر دے نے سونےو ایک گل دسو ہاں، عائشہ نال نکاح کی دی مرضی نہ کیتا جے؟ اچھا گھر وس جائے نا، کوئی وچولا ہوئے نکاح کران والا، رشتہ کران والا، گھر وس جائے تو کسی نو پتہ ہی نہیں کنے کرایا، کدوں ہویا، کیویں ہویا، کیوں دی؟ تے جے خدا نہ خواستہ او دے کو وعدہ گھاٹا ہو جائے تے آندے نے لبو جن نے رشتہ کرایا۔ حضور اے رشتہ کدی مرضی نال ہویا؟ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے عمر اللہ دی مرضی نال، اور صحیح البخاری دی روایت ہے، حضرت جبریل امین خواب چاہندے اینجے کہ ریشمی ٹکڑا ہوندا، نبی علیہ السلام فرماندے نے اونوں پھیلان دے اینج میرے سامنے کر دین دے، او دے درمیان اندر ایک تصویر ہوندی، جبریل آندے سونےو اے دنیا تے بھی تہاڈی بیوی ہے، اے آخرت نو بھی تہاڈی بیوی ہوئے گی۔ آپ فرماندے نے جدو عائشہ میرے نکاح وچ آئی، میں ویکھیا او تے عائشہ دی تصویر سی، او تے عائشہ دی تصویر سے رضی اللہ تعالی عنہ۔ اے اللہ دے پیارے نبی جی، جے اللہ دی مرضی نال رشتہ ہویا تے پھر کیویں ہو سکدا؟ اللہ تے اپنے نبی دے پاک بدن تے پلید مکھی نہیں بین دیندا، تے نبی دے بستر تے گندے کردار والی عورت نو کیویں پسند کرے گا؟ سونےو عائشہ پاک ہے، اے رائے عمر دیے۔ عرش والے نے قرآن نازل فرمایا، محبوب سونےو تساں جدوں اے گلاں سنیاں تے کیوں نہ تساں آکھیا سبحانک ھذا بہتان عظیم۔ اے دا مطلب ہے جو رائے عمر دی زمین تے وے اوہی رائے اللہ دی عرش برین تے وے، جو عمر دی پسند زمین تے وے اوہی اللہ دی پسند عرش برین تے وے۔ اللہ ذوالجلال نے ان عظیم لوگاں دے بارے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ عظیم جماعت ہے، او خوش نصیب نبی پاک دا ایک ایک یار آلہ،
ایک ایک ساتھی آلہ اللہ منو تے توانو نبی دے یاران دا سچا یار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. ماشاءاللہ قاری صاحب تشریف لے آنے وہ انشاءاللہ سنان گے. سبحان اے واقعی پرویز مشرف ہے. اے واقعی مولانا محمد حسین مدنی صاحب مدنی صاحب ہی تشریف فرمان پر بیٹھے تھلے نے. انہوں نے اتے بٹھاؤ تھلے بات چھڑے توڑے پینڈ کرسیاں مو گئی ہیں نا. آؤ دیئے ادھر ماشاءاللہ کرسی دے تشریف لے آؤ. مولانا محمد حسین مدنی صاحب جو حضرت قاری بنیامین عابد صاحب دے برادر محترم نے اللہ عنہ بھی صحت نال لمبی زندگی عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین. اللہ آپ سے ہم کلام تھے شیر ربانی محترم جناب محمد حنیف ربانی حافظہ اللہ بڑا ہی جاندار شاندار خطاب فرما رہے تھے. اللہ ان کے عمل کے اندر علم کے اندر زندگی کے اندر برکتیں فرمائے. تیری رضا کے لیے بیٹھے ہوئے ہیں اٹھ کے جائیں بستر پہ لیٹیں پسینہ نہ سوکے آنکھ لگے کملی والا خواب میں آ جائے. کینو ہور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوہ تور پسند کینو ہور پسند کینو نور پسند کینو موسیٰ دا کوہ تور پسند. قسم خدا دی سنیانو مکہ مدینے دی دھوڑ پسند. قسم خدا دی مومنانو مکہ مدینے دی دھوڑ پسند. ایک وار پسند لکھ وار پسند سونے آقا دا دیدار پسند گفتار پسند پرچار پسند سنگ آقا دے ہن چار پسند. ہر ایک تو جان فدا ہووے ساکو آقا دا ہر یار پسند. ہر ایک تو جان فدا ہووے ساکو آقا دا ہر یار پسند. جتھے اتھرو صدیق دے ڈگ دے رہے او آقا دے رخسار پسند. جنہوں لقب ذوالنورین ملیا اس غنی دی ساکو غین پسند. جتھے آپ لبابا کالایا اس علی دے ساکو نین پسند. جتھے زہرا عائشہ راندیاں نو او آقا دا گھر بار پسند. علوی تے دیوانہ سب دا اے ساکو حسن پسند تے حسین